بابا زینب دے پیو نو مار دتا کیوں مسلماناں نے زینب دے پیو نو مار دتا کیوں مسلماناں نے آ پاک بتول دے ویڑے وچ ہائے سر وچ مٹیاں پا کے فیضانے رہن کیتا سجدے چ کیتا اے سامنے آئے نا خندق تے بدر دی لاشا دے ہائے بدلا شام دے لوکاں نے کوفے وچ اوڑ لتا تو مسلماناں نے پتا تو مسلماناں نے زینب دے پیو نو مار دتا تو مسلماناں نے زینب دے پیو نو مار دتا تو مسلماناں نے ہائے میرا وس نہیں چلیا ایسی آئی مصیبت سکی ہائے پیو نو کول تیرے ہائے زینب نے سی توڑ دتا تو مسلماناں نے زینب دے پیو نو مار دتا تو مسلماناں نے زینب دے پیو نو مار دتا سی پیش کیتا تو مسلماناں نے زینب دے پیو نو مار دتا تو مسلماناں نے زینب دے پیو نو مار دتا تو مسلماناں